عزیزاں دی وقار 10 محرم دا دن نے حسین پاک دے سارے جوان ہی سونے نے سارے شہید ہی سونے نے لیکن سوچو جدو اکبر کربلا چ گئے ہونے نے جوان پتر ہے میرے مولا حسین دا تے عمر 18 سال ہے پتر ایک دن دا بھی ہوئے تے ماں پیور کمبلے ہو جاندے نے پتر ایک دن دا بھی ہوئے تے مرنا مر جائے تے ماں باپ اوکھے ہو جاندے نے اے پتر 18 سال دا ہے تے سونا ایڈا ہے کہ تصویر نانے نال رلدی ہے عزیزاں دی وقار علی اکبر سرکار ابا جان دے خیمے چائے نے ویکھیا تے میرے مرشد حسین ہتھیار تیار پہ کر دیں اور خود جنگ دی تیاری فرما رہے خود حسین باپ جناب علی اکبر فرما دے بابا جوان پتراں دی ہوندیاں کدی باپ گئے نے مینوں اجازت دیو فرمایا پتر تینوں میں اجازت کیوں دیواں تو میرا پتر نہیں تو زینب دا پتر ہے جا اپنی پھپھی نال گل کر پھپھی زینب کول گئی پھپھی مینوں اجازت دے بابا نے تواڈے تے اجازت زینب پاک نے ہاتھ پھڑ لیا جڑا سمجھ سکدا ہے جڑا سن سکدا ہے واپس ویر دے خیمے جا کے فرمانیاں نے ویرا میں اکبر دی تھا دے اپنے تو جگر دے ٹکڑے سے تو دتی ہے میں اکبر نہیں جان دینا میں دو اس سے تو انہوں تے محمد دے دیتی ہے کہ میں اپنا اکبر قربان نہیں ہون دینا ویرا میں دو دے دیتی ہے صدقہ اکبر دا اکبر جدا صدقہ انہوں محمد ویرا میں اکبر دا صدقہ انہوں محمد دیتے نے ہون اور نہیں دینا فرمایا بہن میرے لوتے اجازتی اکبر نو روک اکبر روک حضرت علی اکبر پھپھی دیا پیرا تے ہاتھ رکھ کے اندنے پھپھی کیا تیرا اکبر نانے دے دین تو قیمتی ہے فرمایا نہیں میرا پتر قیمتی تے دین ہے فرمایا پھپھو تو چانی ہے قیامت تڑے دین لوگ میرے بابا نو آکھن نکے نکے قربان کی دیانی وڈا جوان کیوں رکھے آئی پھپھی حشر دے دے شرمسار نہ ہوا اجازت دے اپنی امی دی چادر نہ صدقہ زہرہ دی چادر دا وسیلہ پایا سیدہ نے اجازت دیتی مولا حسین اجازت دیتی اپنے آپ پترانوں میں ویکھیا ہے جدو پیو باہر بھیج دینا کسے ملک کمائی آستے یا پڑھن آستے جو رون لگ بوندے انہوں نے پتا ہوتا ہے پتر کمائی کرن چلے ہے پتر واپس آنا ہے میرے مرشد حسین جدو پتر نو گھوڑے تے سوار کیتا ہے حسین نو بھی پتا ہے اس کوئی نہیں آنا پتر نو بھی پتا ہے میں پیچھا نہیں آنا عزیزانے دی وقار میں قربان جاواں اس دردناک منظر تو حسین نے پتر نو سوار کیتا ہے سرکار چل پینے جدو گھوڑا کربلا دے میدان وچ پہنچے میں جنگ دی کہانی نہیں سنانی جنگ ہوئی سنت جہاد ادا کیتی جدو کربلا دا میدان آیا ایک ایک کر کے لڑن والےاں نو علی اکبر نے واصل جہنم کیتا تے انہاں کیا سارے گھیرا پا لو دیاں رگیں چلی دا خون کلیاں نہیں جلڑ سکنا گھیرا پا لیا سید دا جوان پتر اللہ اللہ رسول اللہ دی تصویر نو رسول اللہ دا کلمہ پڑھن والے پتھر مار دے کسی دے ہاتھ وچ نیزہ ہے تے او نیزہ مار دے اے چوڑی چھاتی علی اکبر سرکار دی ایک ظالم نے پرچھا ماریا سینے تو پار ہویا منہ جو آواز نکلی ابدا بابا ادرکنی بابا چھتی آیا جے ایک واری علی اکبر نو اپنا دیدار کرایا جے اللہ اللہ ذرا درد نال سن میرے بھائی دل تے ہاتھ رکھ کے جملے سن میرے مولا حسین آئے پتر یزیدیاں دے گھیرے وچے اللہ اللہ حسین کدی گھوڑیاں دے اس پاسے کدی اس پاسے پتر گھوڑیاں دے درمیان گھریا ہویا بابا دی آواز ماری سرکار نے تلوار نیام جو کڈیے جدو للکارے یزیدی بدل چھٹے تے وچوں حسین دا چن نمودار ہویا حسین جا کے اپنی 18 سالہ دی دولت جھولی چ رکھی ہے اللہ اکبر زلفاں چہرے تو ہٹا کے گرد و غبار ہٹا کے برچی تے ہاتھ رکھ کے فرمایا اکبر میری آنکھاں چ ویکھ جناب علی اکبر نے بابے دیا نظراں چ نظراں ملائیاں
سرکار نے برچھی کھچی ہے، سرکار علی اکبر نے سی نہیں کی تھی، واہ حسین تیرے پتر دے صبر تو صدقے جاواں، گل پیار علی جے ہن دردناک گل ذرا برداشت کر جایا جے۔ سرکار فرماندے نے بیٹا علی اکبر کوئی آخری خواہش ہے تے بول۔ اللہ اللہ پانی نہیں منگیا، درد تو نجات نہیں منگی، اے نہیں آکھیا مینوں خیمیاں لے جاؤ، فرماندے نے بابا ایک تکلیف بڑی ہے۔ توجہ کرو حسین دے پتر نال پیار کرن والے ہو، فرمایا بابا ایک تکلیف بڑی ڈاڈی ہے۔ فرمایا بیٹا کی؟ عرض کیتی بابا میں ساری زندگی بہن نال جیڑا وعدہ کیتا ہے توڑ نبھایا ہے، میں بہن نال وعدہ کر آیا ہوں نبھا نہیں سکیا، اڈیک دیو سی۔ اللہ اللہ بابا پتہ نہیں میری بہن کے سالہ میں جو سی۔ حسین فرماندنی علی اکبر تو اے وعدہ نبھا، او اپنا توڑ نبھائے گی۔ علی اکبر فرماندنے بابا تو وقت دا امام ہے، اللہ دا ولی ہے، ایک واری مینوں بہن دی زیارت کرا۔ اللہ تانوں جزائے خیر دے وے جیڑا حسین پاک دی غم نو محسوس کرن والے نبی پاک دی امت بیٹھے ہو، حضور دے غلام ہوئے، تہاڈی محبت ہے، ایک باری مینوں بہن دی زیارت کروا دیو۔ اللہ دے ولی دی کرامت دا ظہور ہویا، حجابات اٹھے، علی اکبر نے ویکھیا مدینے دی گلی ہے جتھے کھلو کے بہن نال وعدہ کیتا سیدہ دا محلہ ہے، سیدہ دا محلہ ہے، حسین پاک دا ویڑا ہے، جتھے کھلو کے وعدہ کیتا اوتھے ایک کمزور تے لاچار بہن بیٹھی ہوئی ہے، تے منہ کربلا ول کر کے آندی ہے مٹ گئے قدم نشان وے ویرا، میری اکھیاں لایا ساون دیگر ویلے، جدو کڑیاں آپ اپنے ویر کھڑا ویرا، جدو ڈیگر ہوندی ہے میں تیرے قدمہ دے نشان تے کھڑی ہونی ہوں۔ علی اکبر نے ویکھیا بہن کھلو کے ہندی ہے سب پردیسی، وطنی آئے تو بھی اکبر موڑ بہارا، سب پردیسی وطنی آئے تو بھی اکبر موڑ بہارا، وعدہ کر کے مانیا جایا میری لین نہیں آیا سارا۔ اللہ اکبر، میرے مرشد حسین نے پتر دا سینہ اپنے سینے نال لایا ہے۔ آخری جملہ ہے تھوڑا دردناک، سینہ پتر دا سینے نال لایا۔ ساڈے علاقے دا رواج سمجھدار تے عقل والے وڈے وڈے بندے بیٹھے ہوئے ہو، کسی دا جوان پتر مر جائے مرن والا ایک ہوندا ہے، اٹھان والے 40 ہوندے نے۔ حسین دا پتر اکو ہے، اٹھان والا بھی اکو ہے۔ اللہ اکبر، چند قدم چل دین تے آندے نا دوسرا ہٹ جاؤ پہلا آ جائے، پہلا ہٹ جاؤ تے دوسرا آ جائے، تے ابا کدی لاش دے نیڑے پتر اٹھان نہیں گیا۔ ایک کیسا دردناک منظر ہے کہ اٹھان والا ہے اکو تے ہے بھی 56 سال دا باپ بڈھڑا، جڑا سویر تو بھائیاں دیاں تے عزیزاں دیاں تے مریداں دیاں لاشاں چاہ چاہ کے تھکا ہوئے۔ عزیزاں نے دی وقار، اللہ کربلا دا درد بڑا عجیب ہے۔ سرکار نے پتر دا ایک بازو ایک پاسے، دوجا بازو دوجے پاسے، سینے نال سینہ گلے نال گلا لا کے جدو پتر نو ہنج جپھی پائی ہے، جی بالکل کتاباں وچ لکھا ہے، سید دی روایت دی سید دا میں پرچار نہیں کر سکتا، میں گل سنان دا ذمہ دار ہاں۔ جدو سینے نال سینہ لا کے چکے علی اکبر سارے نہیں چکی تے
حسین دی قدمہ دی نشان ریت بن دے گئے نے کیونکہ حسین قدم چک دے گئے علی اکبر دی قد درازا قدم زمین تو نہ اٹھ دے حسین دے پتر دے دوویں قدم ریت تے نشان ڈال دے گئے نے منظر سمجھ چاہ رہے اینج پتر نو چکیا ہے تے قدم جڑے دوویں اڈیاں نو زمین تے لگ دیاں جاندیاں حسین پتر نو مقتل گاہ تو لے کے ٹرے عزیزاں دی وقار واہ حسین تیرے صبر تو صدقے جاواں تسی کسے ایڈے بڑھے باپ نو جوان پتر نو ایڈے صبر نال لی جاندیاں نہیں تکیا ہونا جی میں حسین لے گیا ہے اجے خیمیاں تو تھوڑا جیا دور نے بی بی زینب پار آئیاں اللہ اکبر کبیرہ شاہ جیوری پڑھ دے ہوتے آئے جدو بی بی زینب پاک نے اپنے جوان بتیجے نے ویکھیا دے فرما دیا نے وفادار بتیجیا بولتے صحیح میں چوبلا زلف زنجیر تیری میں نو اپنے پتر نہیں یاد رہنے اکبر بھولنی نہیں تصویر دے عزیزہ نے دی بکار انشاءاللہ اس تو اگلا کربلا دا منظر